ایہہ زندگی خواب کہانی اے، دریائیں رڑھدا پانی اے۔ ایہہ زندگی خواب کہانی اے، دریائیں رڑھدا پانی اے۔ حافظ صاحب قبلہ فرمان لگے کہ ایہہ خواب کہانی آلی گل توڑی تے چلو کوئی ٹھیک آ، دریائیں رڑھدا پانی نال کس طرح توں ٹوچن کر لیا؟ میں آکھیا، قبلہ، اگر جان دی امان پاواں تے اگلا دو مصرعے پڑھ لینے آں تے فیر تہاڈے سوال دا جواب دیواں گے۔ زندگی خواب کہانی اے، دریائیں وگدا پانی اے۔ جیہڑی گاگر بھردی پھرنی آں، سو انوں کردی پھرنی آں۔ جیہڑی گاگر بھردی پھرنی آں، سو انوں کردی پھرنی آں۔ ایہہ آخر رڑھ پڑھ جانی اے۔ زندگی خواب کہانی اے، دریائیں وگدا پانی اے۔ اوہ قبلہ ایسے طرح ہی نیں جس طرح میں آکھیا قبلہ حافظ صاحب کہ جیسے دریا دے وچ چڑھ جاندا نا پانی، شو دریا ہو جاندا، روڑھ کے لے جاندا ہر شے۔ اوہ نہیں ویہندا مجھ اے، داند اے، ڈھگا اے، کسے غریب دی کمائی اے، کسے دی ماڑی کلی اے، دبا دیندا۔ اسے طرح انسان دے کول زندگی دے وچ جس ویلے طاقت آندی اے، پاور آندی اے، اوہ وی اپنے پوری پاور دا استعمال کردا اے، پوری طاقت۔ Might is right since from the creation of this world. I believe in that there's never ever had been justice at any stage. تے اوہ وی دھک کے تے دبا کے رکھ دیندا اے۔ اوہ جس دریا سک جاندا نا، راوی جس ویلے سک جاندا، طاقت گھٹ جاندی اے، کمزور پے جاندا، تے اوہ صرف کاواں دے پین واسطے وی پانی راوی وچ کوئی نہیں ہوندا۔ تے میں آکھیا، قبلہ، ہن اینا تساں علم حاصل کیتا ہویا اے، اینا تہاڈا وزن نہیں جنا تہاڈے دماغ چ علم اے۔ پنج واری تسی تل جاندے ہو جنیاں تہاڈی لائبریری چ کتاباں پئیاں ہوئیاں نیں۔ جیہڑی گاگر بھردی پھرنی آں، سو انوں کردی پھرنی آں، ایہہ آخر رڑھ پڑھ جانی اے۔ آہندے نیں، نہیں، گاگر دی گل سمجھ آ گئی۔ تسی سمجھ آیا کرو۔ شکریہ۔